اور ایتھے قدرت دا اک کرشمہ تہانوں وکھانے آں کہ چونہاں سائیڈاں تے پانی آ اور اک پہاڑ دے اتے جناب والا چند گھر نیں، اوہ تہانوں میں چیک کروانا کہ اوہناں نوں رستہ، زمینی رستہ اوہ کوئی نہیں ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کی حال آ سجناں مترو، ٹھیک ٹھاک ہو؟ امید کردے آں کہ سارے اللہ دے فضل نال بالکل ٹھیک ٹھاک ہون گے۔ لو جناب، اپنا سفر ہو گیا شروع میرپور آزاد کشمیر، بھمبر، کوٹلی، مظفرآباد اور نال میرے مسیر آ، موٹر سائیکل دی جناب ہوا شوا چیک کروا رہے آں اور ایہہ پٹرول پمپ توں تیل شیل پوایا اور انشاءاللہ لگے آں نکلن۔ اور اج والا ولاگ بڑا ہی مزیدار اور انٹرسٹنگ ہون والا ہے، کیونکہ پہلی دفعہ موٹر بائیک تے نا ساڈا سفر ہے اور سفر وی بہت لانگ روٹ تے جا رہیا ہے۔ تے انشاءاللہ تہاڈے نال ساری اپڈیٹ جیہڑی آ اوہ ضرور کیتی جائے گی۔ ہوا دا تھوڑی گھٹ سی، میں ذرا ہوا موٹر سائیکل چ بھرا لئی ہے۔ ایہہ جناب سامنے ماشاءاللہ مسجد ہے، بڑی خوبصورت مسجد، جامع مسجد سیدنا ابوبکر صدیق۔ لو جی، اسیں مین ہائی وے جی ٹی روڈ توں اتر کے تے منگلا روڈ تے جناب ایہدا چڑھ گئے آں۔ ایہہ سدھا اسیں جاواں گے پہلے منگلا ڈیم، فیر میرپور آزاد کشمیر۔ ایہہ کر رہے نیں جناب ساڈے مسیر اصغر صاحب۔ ایس ٹائم جناب اسیں میرپور، جیہڑی میرپور دا منگلا ڈیم ہے نا جیہڑا، منگلا ڈیم دی دیوار دے بالکل نال نال اسیں جا رہے آں۔ خدانخواستہ اگر ایہہ منگلا ڈیم دی دیوار ٹٹ جائے، ایہہ سارا علاقہ جہلم، میرپور، گجرات، ایہہ سب علاقے چ پانی پھر سکدا ہے۔ لیکن بہت ہی مضبوط قسم دی دیوار بنائی گئی ہے۔ ایس ٹائم اسیں دیوار دے بالکل نال نال جا رہے آں۔ لو جناب، اسیں ایس ٹائم میرپور آزاد کشمیر منگلے ڈیم دے جناب والا روڈ دے اتے کھڑے آں۔ ایہہ میرے پچھے تسیں سارا منگلا ڈیم توں نظر آ رہیا ہے، بہت زیادہ وسیع پیمانے وچ پھیلیا ہویا۔ اسیں جانا اگے نیں کوٹلی، کوٹلی بھمبر والی سائیڈ تے۔ ایہہ رستہ کوٹلی بھمبر جا رہیا اور ایہہ سارا منگلا ڈیم نظر آ رہیا تہانوں جناب۔ لو جی، ایس ٹائم اسیں ڈیم دے بالکل کنارے تے کھڑے آں۔ سامنے جناب کشتیاں، بوٹ بندہ لے کے دوجی سائیڈ توں ایدھر لے کے آ رہیا تے ڈیم اک بہت ہی وسیع پیمانے تے پھیلیا ہویا ہے۔ جتھے تک نظر جا رہی ہے، پانی ہی پانی نظر آ رہیا ہے تے ڈیم دا بہت وڈی حدود ہے ایہہ منگلے ڈیم دی نا۔ ڈیم دی اک چھوٹی جیہی پارک کہہ لو، باربی کیو اور مختلف بچیاں دے ایتھے کھلونے شلونے اور بڑا ہی وزٹنگ پوائنٹ آ، کشتیاں وی لگیاں ہوئیاں نیں۔ ایتھے 2 منٹ سٹے کیتا اور ویو شیو چیک کیتا، بڑا ہی خوبصورت ویو ہے، منظر ہے۔ ایس ٹائم جناب اسیں چکسواری توں نکل کے کوٹلی دے رستے چ رواں دواں آں تے بہت ہی زیادہ اچے اچے مطلب پہاڑ نیں اور چڑھائیاں بہت ہی جیہڑیاں ہائی لیول دیاں نیں، بہت بہت ہائٹ تے نیں۔ ناران کاغان سائیڈ تے جانے آں تے اوتھے چڑھائیاں بہت گھٹ نیں، لیکن چکسواری توں جدوں بندہ میرپور توں کوٹلی سائیڈ تے آندا نا، بہت زیادہ اچائیاں نیں۔ اور ایتھے قدرت دا اک کرشمہ تہانوں وکھانے آں کہ چونہاں سائیڈاں تے پانی آ اور اک پہاڑ دے اتے جناب والا چند گھر نیں، اوہ تہانوں میں چیک کروانا کہ اوہناں نوں زمینی رستہ اوہ کوئی نہیں ہے، فلائی رستہ اوہ اختیار کردے نیں، یعنی کہ اوہ ڈولی دے ذریعے اپنا جیہڑے نیں اوہ موومنٹ کردے نیں۔ ایہہ جناب تسیں سامنے دیکھو، ایہہ سامنے اک چھوٹا جیہا پہاڑ نظر آ رہیا۔ ایہدے اتے جناب اک دربار وی بنیا، مسجد وی بنی آ اور چند گھر وی نیں۔ ایہنوں کوئی داخلی دروازہ نہیں ہے۔ ایس سائیڈ تے وی پانی ہے، ایس سائیڈ تے وی پانی ہے، ایدھر وی پانی ہے، پرے وی پانی ہے۔ لیکن ایہہ اک ڈولی استعمال، ساڈے دیکھدیاں دیکھدیاں ڈولی گزری ہے۔ اوہ ڈولی جیہڑی ایہناں نوں اگے پچھے لے کے جاندی ہے، ایس سائیڈ توں اودھر جاندی ہے تے اوس سائیڈ توں ایس سائیڈ تے آندی ہے۔ جناب والا، اسیں ایس ٹائم چک سواری پجے آں اور جیہڑا نا میں اپنا کوٹلی، اوہ تقریباً 42، 43 کلومیٹر رہ گیا۔ فی الحال ایس ٹائم چک سواری دے مقام تے آں۔ ساڈے پچھے تسیں دیکھ رہے او منگلا ڈیم جیہڑا بہت زیادہ وسیع پیمانے تے پھیلیا ہویا اور تھلے لوکاں دے گھر وی نیں، تسیں دیکھ سکدے او۔ اور ڈنگر وی جناب والا چر رہے نیں اور لوکی کچھ مچھیاں وغیرہ پھڑ رہے نیں، کشتیاں چل رہیاں نیں۔ اسیں اوہ پل توں ہو کے، اوہ مین روڈ جا رہیا، اوس سائیڈ توں ہو کے پورا پہاڑ نوں کراس کر کے فیر کوٹلی پجنا اے۔ اک میں ایتھوں دی بہت ہی خاص چیز ویکھی اے کہ ایدھر لوکاں دے مکانات جیہڑے نیں بہت ہی عالیشان اور زبردست قسم دے نیں۔ جتھے وی ویکھیا ہر طرح دی ون سونی کوٹھی ویکھی اے۔ ایہہ اک ڈھابے تے سٹے کیتا سی، ہن تھوڑے تریہہ شریہہ لگ گئی اے، پانی پینا اور ڈرائیونگ سین چینج ہوئے گی۔ بہت زیادہ جناب والا سفر طے کرن توں بعد پیاس لگ گئی اے۔ اک رکے آں بیکری تے، ایتھوں پانی شانی لینے آں تے 10 منٹ ریسٹ مار کے فیر انشاءاللہ جیہڑا نکلنے آں۔ سٹنگ دی بوتل آ گئی اے جناب۔ لو استاد جی، ہور کوئی چیز لے لو۔ میں تے یار کوئی کی لواں؟ سادہ لینا؟ اوہ وی جوس ای آ کوئی۔ میک اپ جو بنانا، جسٹ لیچی لے لے۔ کیہڑا لیچی؟ ایہہ چٹی جیہی اے چیز۔ ہیں؟ آہو۔ مسیرے جناب لیچی لئی جے تے تہاڈے بھرا نے جناب اج لئی جے سٹنگ۔ لو جناب، فائنلی الحمدللہ کوٹلی شہر جناب پہنچ آئے آں۔ صبح اسیں 8:30 وجے جہلم شہر چوں نکلے ساں تے تقریباً 4 گھنٹے دی مسافت طے کرن توں بعد الحمدللہ کوٹلی شہر پج گئے آں۔ پچھے میرے سارا کوٹلی شہر اے۔ پہلے اسیں سنیا دا سی کہ کوٹلی شہر بہت ہی خوبصورت اے، لیکن اج اسیں اپنی اکھاں نال ویکھیا کہ واقعی ہی کوٹلی شہر جیہڑا بہت ہی خوبصورت اور اک نیچر دے شہر اے۔ ایتھے جناب والا سائیڈاں ایہدے، کوٹلی شہر دے وچ اک دریا وی جناب ویہہ رہیا نیلا پانی والا۔ اور تسیں جناب کوٹلی شہر چیک کرو، ماشاءاللہ بہت ہی خوبصورت ماشاءاللہ۔ ایہہ سارا روڈ جا رہیا، اسیں ایہہ روڈ توں اتر کے اوہ روڈ تے جناب جا کے تے کوٹلی شہر چ داخل ہوواں گے۔ فیر انشاءاللہ اج جمعۃ المبارک وی، جمعہ وی ادا کرنے آں۔ ایہہ نال جناب نیلا پانی ویہہ رہیا، ماشاءاللہ بہت ہی جناب خوبصورت اور اک نیچر دے شہر اے کوٹلی شہر۔ تے انشاءاللہ کوشش کراں گے کہ اسیں اج ہن جا رہے آں مظفرآباد سائیڈ تے۔ ساڈی گڈی نے جناب ماشاءاللہ ساڈا بڑا ساتھ دتا، زبردست۔ ہن جناب ڈرائیونگ کر رہے نیں مسیر جی، ارشد صاحب۔ ہاں جی استاد جی، کیسا محسوس کر رہے او ایس علاقے چ آ کے؟ بہت مزہ جی، سمجھو کہ جنت چ آ گئے۔ آئے ہائے ہائے، ٹھنڈیاں ہواواں نیں، لیکن ایہہ ہے کہ گرمی دا کوئی نام و نشان نہیں۔ ٹھنڈیاں ہواواں، بہت ہی اک خوبصورت اور دل نوں اچھا اچھا فیل ہو رہیا۔ لو سجنو تے مترو، واپسی ہو گئی اے کوٹلے توں جہلم دی طرف تے بہت ہی زیادہ نیچر اے جناب ایس سائیڈ تے۔ تسیں اپنی سکرین دے سامنے ملاحظہ کر رہے او تے ساڈا نا دل رج گیا لیکن اکھاں نہیں رجیاں۔ اینی کہ نیچر اے۔ تے مقصد گل کرن دا اے کہ بہت ہی زیادہ خوبصورت علاقہ اے۔ پہلی دفعہ ایس علاقے چ آئے آں، لیکن ٹورازم علاقہ اے، ٹورازم۔ لو جناب، ایس ٹائم اسیں واپسی کوٹلی توں آ کے تے میرپور شہر جا رہے آں۔ ایہہ بالکل خاص میرپور شہر چ اسیں ایس ٹائم جا رہے آں۔ جناب، کھانا کھان واسطے رکے آں ایوب کیفے میرپور خاص وچ۔ اپنے بہت ہی پیارے دوست نیں ماسٹر صاحب اور اپنے بھائی نیں جناب اعلیٰ ظفروال توں۔ ایہناں جناب کال کیتی اور کہنا کہ تسیں کھانا کھان توں بغیر نہیں جانا ساڈے کولوں۔ کھانا کھان واسطے رکے آں ایوب کیفے تے میرپور خاص چ۔ کھانا جناب ماشاءاللہ اپنا آ گیا۔ چلو رانا جی، کرو شروع ماشاءاللہ۔ بندہ ولاگ بنا لے جی۔ کرو شروع جی۔ کرو شروع، پڑھو بسم اللہ۔ تو جناب میرا فائنلی الحمدللہ سمبڑیال واپس جناب پج گئے آں۔ اوتھوں صبح میں نکلیا ساں 4 بجے تے 6 بجے جناب الحمدللہ سمبڑیال جناب پج گیا۔ ایہہ جناب سامنے بورڈ لگا سا سیالکوٹ انٹرنیشنل ایئرپورٹ۔ اور اک چیز اوتھے جیہڑی میں نوٹ کیتی اے نا، اوتھے ایہہ چیز اے نوٹ کیتی اے کہ بہت ہی زبردست اور عالیشان خوبصورت کوٹھیاں لوکاں پائیاں ہوئیاں نیں، لیکن ویران پئیاں ہوئیاں نیں۔ اوہ نہ کوئی بندہ اے، نہ کوئی بشر اے، تالے باہر لگے ہوئے نیں، کیونکہ سارے لوک Europe country, England, Canada, UK چ رہندے نیں تے بس اوہ آندے نیں پاکستان چ وزٹ کرن واسطے۔ اور کوٹلی جیہڑا شہر اے، بہت ہی خوبصورت شہر اے، بڑا مزہ آیا ویکھ کے، بڑا ایکسپلور کیتا اے، دل نوں بہت سکون ہویا۔ انشاءاللہ العزیز سپیشلی کسے وی ٹائم نا، سپیشل ٹائم کڈھ کے کوٹلی شہر نوں سارا وزٹ کراں گے اور سامنے مظفرآباد وی جاواں گے انشاءاللہ العزیز۔ فی الحال جناب پج گئے آں سمبڑیال، چلدے آں گھر خانے تے اج دا ولاگ کرنے آں ایتھے ختم۔ اپنے میزبان بندہ نتیجہ اشفاق احمد نوں دیو اجازت۔ اپنا بہت سارا خیال رکھنا، دعاواں یاد رکھنا۔ فی امان اللہ۔ اوکے، اللہ حافظ۔